مولا علی کو بندہ آ کے کہنے لگا علی میں تینوں 10 سوال پوچھن لگا تینوں ایک دا جواب نہیں ہونا بڑا تو نبی دے علم دے شہر دا دروازہ بنیا پھرنا ہے فرمایا اچھا کیوں کہنے لگا علی سوال مشکل ہی بڑے نے فرمایا کنے مشکل کہنے لگا علی تینوں جواب ہی نہیں ہونا مولا علی فرمان لگے اچھا حضور نے ویکھیا مولا علی نے او امام حسن پہ کھیڑ دے سن بچپنے مولا علی فرماتے نے حسن بیٹا ذرا ادھر آؤ نا امام حسن آ کے بابا جان دی گودی چ بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرماتے نے او جڑے تیرے 10 مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لے او بندہ وے کے کہنے لگا علی سوال بڑے اوکھے نے تینوں جواب نہیں ہونا اے تے بچہ ہے فرمایا بچہ پر علی دا بچہ ہے پوچھ سوال علی دا بچہ ہے انہیں امام حسن ویکھیا بچپن کہنے لگا جواب دے گے امام حسن نے فرمایا سوال پوچھ کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سارے تو طاقتور تے سخت چیز کی بنائی آپ نے فرمایا پتھر کہنے لگا پتھر نالو سخت تے طاقتور کی فرمایا لوہا جڑا پتھر نو توڑ دیندا ہے کہنے لگا لوہے نالو سخت تے طاقتور کی فرمایا اگ جڑی لوہے نو پگھلا دیندی ہے کہنے لگا پھر اگ نالو سخت تے طاقتور کی فرمایا پانی جڑا اگ نو بھی بجھا دیندا ہے کہنے لگا پانی نالو طاقتور کی فرمایا بادل جڑے پانی نے چک کے اڑ دے پھر دے نے کہنے لگا پھر بدلاں نالو سخت طاقتور فرمایا ہوا جڑی بدلاں نو اڑائی پھر دی ہے کہنے لگا ہوا نالو سخت طاقتور فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیندا تے ہوا ٹر پیندی ہے کہنے لگا اس فرشتے نال طاقتور فرمایا اسرائیل جن نے اس فرشتے نو بھی مار دینا ہے کہنے لگا اسرائیل نال طاقتور کی فرمایا موت جن نے اسرائیل نو بھی مار دینا ہے کہنے لگا موت نال طاقتور کی فرمایا میرے مالک دا حکم او دے 10 سوال مکمل ہو گئے اٹھ کے ٹر پیا تے مڑ کے کہندا انہاں دے تے بچیاں دا اے حال ہے